الرحمن الرحيم۔ حضرت سیدنا امام طبرانی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے المعجم الاوسط دے اندر اور امام ہیثمی نے مجمع الزوائد دے اندر اپنی اپنی سند دے نال حضرت سیدنا ابو بکرہ نفیع رضی اللہ تعالیٰ عنہ آپ کولوں روایت کیتا ہے کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اغد عالما أو متعلما أو مستمعا أو محبا ولا تكن الخامس فتهلك، أو كما قال عليه الصلاة والسلام۔ کہ اے بندہ مسلمان، اغد عالما، دینی علم سکھانے والے بن جاؤ، أو متعلما، یا طالب علم بن جاؤ، أو مستمعا، یا پھر علمی گفتگو، علمی گلاں، علمی باتیں سننے والے بن جاؤ، أو محبا، یا اہل علم دے نال محبت کرنے والے بن جاؤ۔ اگے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، ولا تكن الخامس فتهلك، پانچویں قسم دا بندہ نہ بننا، یعنی علم دین، اہل علم دے نال نفرت اور بغض رکھنے والا نہ بننا۔ اگر توں علم دین نال نفرت رکھن والا یا اہل علم دے نال نفرت اور بغض رکھن والا بن گیا، فتهلك، پھر توں ہلاک ہو جائیں گا۔ یعنی اس حدیث پاک وچ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، چار قسم دے بندیاں چوں کوئی بندہ بنیا جے، یا تے عالم بن کے دینی علم سکھاؤ، یا پھر طالب علم بنو دین دے، یا پھر دینی علم سننے والے بن جاؤ، علمی گفتگو سننے والے بن جاؤ، تے یا پھر اہل علم دے نال محبت کرنے والے بن جاؤ، تے پھر وی تہاڈی کامیابی مقدر ہے۔ اگر تسی انہاں چواں قسماں چ کوئی نہ بنے تے پھر تساں بننا پنجواں، تے او ہی ہے جیہڑا انہاں نال نفرت اور بغض رکھے گا۔ جیہڑا بندہ پنجواں بن گیا، او ہلاک ہو جائے گا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ولا تكن الخامس فتهلك، پنجواں نہ بنیں وگرنہ توں ہلاک ہو جائیں گا۔ تے علماء فرماندے نے کہ اس حدیث پاک وچ علم دین اور علماء اور طلباء دی فضیلت اور شرف بیان ہویا ہے۔ علم شرع سیکھنے اور سکھانے دی ترغیب دتی گئی ہے، اور ایہہ وی واضح کیتا گیا کہ دینی علوم، اہل علم نال اور دینی مدارس دے نال نفرت اور انہاں دے خلاف سازشاں کرنا، ایہہ ہلاکت دا سبب اور ذریعہ وے۔ اور جیہڑے بندے دینی علم دا مذاق اڑاندے نے، او کنہاں دے طریقے تے چل رہے نے؟ او کافراں دے طریقے تے چل رہے نے، اسلام اور مسلماناں دے طریقے تے نہیں چل رہے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا سورۃ المؤمن دے اندر، فلما جاءتهم رسلهم بالبينات فرحوا بما عندهم من العلم وحاق بهم ما كانوا به يستهزئون۔ جس وقت انہاں کافراں دے کولے انہاں دے رسول روشن دلیلاں لے آئے تے او اسے تے خوش ہو گئے جیہڑا انہاں دے کولے دنیا دا علم سی۔ کنہاں کولے؟ کافراں کولے۔ اور انہاں نے مذاق اڑانے دی سزا انہاں دے اُتے ہی آ کے پے گئی۔ حضرت سیدنا امام نسفی رحمۃ اللہ تعالیٰ علیہ قرآن پاک دی تفسیر لکھی مدارک التنزیل، اوہدے اندر آپ فرماندے نے، اک تفسیر دے مطابق آیہ کریمہ دا مفہوم ایہہ وے کہ نبی اور رسول جس وقت کافراں کولے دینی علم لے کے آئے، کیہڑا علم؟ یعنی دین دا علم لے کے آئے، تے انہاں کافراں کولے سی دنیاوی علم۔ امور دنیا دی معلومات سی، تدابیر دی انہاں نوں پہچان سی، انہاں اسے تے گھمنڈ اور فخر اور غرور کیتا، اوہدے تے نازاں رہے تے دینی علم دا مذاق اڑان لگ پئے۔ کیہڑا؟ جیہڑا نبی اور رسول لے کے آئے۔ تے فیر انجام ایہہ ہویا کہ اوہ کافر عذاب الہی دے اندر گرفتار ہو گئے سی۔ تے اس آیہ کریمہ توں پتہ ایہہ چلدا ہے کہ دنیاوی علوم دے مقابلے چ دینی علوم نوں حقیر سمجھنا۔ بندے کولے دنیا دا علم ہے تے اوہ اپنے اس دنیا دے علم دی بنیاد تے دینی علم نوں حقیر سمجھ رہیا ہے، تے ایہہ حقیر سمجھ کے دینی علم دا اور دینی علم حاصل کرن آلیاں دا، دینی علم سکھانے آلیاں دا مذاق اڑانا ایہہ کفار دا طریقہ ہے، مسلماناں دا طریقہ نہیں۔ مسلماناں نوں کافراں دی اس روش، اس طریقے توں دور رہندے ہویاں دینی علوم دی قدر وی کرنی چاہیدی ہے اور ایہدے اشاعت اور پھیلاؤ دے اندر، اس نوں اگے ترویج کرن وچ، رواج دینے وچ بھرپور کوشش وی کرنی چاہیدی ہے۔ تے پتہ ایہہ چلدا ہے کہ اک حدیث پاک سنائی اے، اک آیہ کریمہ۔ حدیث پاک دے مطابق ہے کہ چار قسم دے بندیاں چوں کوئی بندہ بنیا جے، پنجویں قسم دا نہ بنیا جے۔ اور آیہ کریمہ چ ہے کہ دینی علوم دا مذاق اڑانا ایہہ کفار دا شیوہ اور طریقہ وے، مسلماناں دا طریقہ نہیں ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دینی علم نال محبت دی توفیق نصیب فرمائے اور اہل دین دے نال وی محبت دی توفیق نصیب فرمائے اور دین اسلام تے استقامت عطا فرمائے، خاتمہ بالخیر فرمائے۔ وما توفیقی الا باللہ۔